وفی کل سا ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم وائن حتی تسکنہو ارزقتو و تمتعہو فیہا طویلا یا رب محمد وال محمد و اجل فرج رب صلی اللہ محمد وال محمد الہی صفی ازا اپنی عظیم بارگاہ قبول فرما آمین اکھیا ہے میرے اللہ۔ اس بستی دے علاقے دے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے، خصوصاً بانی مجلس علی بخاری دے گھر دے جتنے مرحومین اور خصوصاً میرے بھائی دے والد دے درجات میرا اللہ مزید بلند فرما، بیمارن شفائے کلی عطا فرما، بے اولادن اولاد نرینہ عطا فرما، جتنیاں جھولیاں سکدیاں پیاں اس ذکر دا صدقہ انہوں حیاتیاں لے ماتمی فرزند عطا فرما۔ اول و آخر جتنے شیعہ سنی احباب بادشاہ دی مجلس چو ہاتھ سارے دے بلند نامین ہی سارے اکھیائے دعا سارے واسطے کر رہے ہیں کہ میرے اللہ جتنے ہاتھ توڑی بارگاہ چھٹھن حسین علیہ السلام دے ذکر دا صدقہ انہاں لوگاں نوں بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام زواری مشہد و قوم نصیب فرما۔ خصوصی دعا ہے اس ذکر دا صدقہ حاجی ابو ذر صاحب نو میرا اللہ سے تو سلامتی عطا فرما، کروڑا دعا میں کراں پھر بھی نتیجے علی دعا، مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث ولی اللہ صرف حجت دوران امام زمن دجل ظہور فرما۔ دعا میں دی قبولیت واسے ایک صلوات باواز بلند۔ کافی احباب ذکر پاک اس تشریف فرماؤ۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی، پھر بھی بلند صلوات۔ اجازت ہے جی آغاز مجلس حسین دا کیتا جائے، نوکری دی ابتدا چونکہ میزبان دی حیثیت جتنے بادشاہ حسین علیہ السلام دے عزادار دور نزدیک تو ٹورائے ہو سارے اندر شکریہ ادا کر دیں، ممنون ہے کہ بادشاہ حسین دی صف وچ شامل ہو کے مجلس دا ایک ماحول بڑا خوبصورت بن گیا۔ بڑا کریم حسین، بڑا لجپال علی اکبر دا بابا، حسین علیہ السلام دی عظمت کتنی بلند ہو سی جن دے قدمت حضرت عباس دے ہاتھ تھا۔ مولا حسین علیہ السلام دی فضیلت سیدادہ مرشد کتنی بلند ہے اور سوچ سمجھ اجتہائی سب آ ہی نہیں سکتی۔ 4 سطرہ پڑھیے انہیں 17 دے بعد پھر ایک سطر قصیدے دی پڑھ دیں۔ میں کو مشکلہ تو نہیں ڈر لگدا، مینو آسرا قدر شناس دہے۔ اے دل بزرگی دعا کر دے سیدادہ، پچھلے ہی ذرا شامل ہو جا سو، سارے شامل ہو سو تے ماحول تھوڑا جا بہتر ہو سی تو میں قصیدہ پڑھ دے سن۔ گل میری اس بندے نالے جڑا بندہ میلا تو حضرت عباس سلام ایک کے سر جھکاوے، عمران شاہ حضرت شاہ جی سر ان جھکاوے ہاتھ متھے ترکے عقیدتاً وہ بندہ سلام کردہ ہوئے، پھر ہوئے علماء لے دا ماتمی، پھر ماں دی جھولی چو ماتم کردہ اندہ ہوئے۔ اگر عابد حسین اس بندے دا ہاتھ نہ اٹھیا تے بھائی جان میں دکھ لگ سی کہ مینو مشکلہ تو نہیں ڈر لگدا، مینو آسرا قدر شناس دہے، مینو علم دے تھلے انج لگ دے میرے سر تے ہاتھ عباس دہے۔ مرحبا سے اس لئے بولو حیدری مہربانی سے جوانی ہوئی نوکرہ سے میں نوکرہ سے میں کو مشکلہ تو نہیں ڈر لگدا، مینو آسرا قدر شناس دہے، مینو علم دے تھلے انج لگ دے میرے سر تے ہاتھ۔ ایک باری پچھلے بولو میرے سر تے ہاتھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔
رب العالمین السلام اشرف الانبیاء والمرسلین بلند صلوات بہت مہربانی جی حوصلہ فضائی دے شکریہ میں دعا تے نہیں آکھ سکتا میرے حق چ میرے وطن والے دعا کر رہے ہیں دعا میں جتنی ذہن چ لے کے کھڑا اس تو دعا زیادہ ہو گئی دو قصیدے میں پڑھنے ایک قصیدہ میں حکم دی تعمیل ایک قصیدہ میں اپنی مرضی دا پڑھنا ہے وہ دے بعد ذکر مصائب تے میں جناب دا سلام کرنا ہے پہلا قصیدہ میرا دل لے کہ میں والی مشہد دی عظمت دا سنا 6-7 مہینے پہلے مالکہ ایک سطر خیرات دی دیتی اور ممبر حسین تے پڑھی اور انہاں لفظاں تے کو بڑی خیرات عالیہ میں عطا کی تھی وہ پڑھ دیں وہ دے بعد ایک شعر نواں قصیدے دا وہ اپنی مرضی نال پڑھ کے پھر ذکر مصائب کمال سن رہے ہو میرے تو پہلی کروڑاں درجے ذاکر بہتر پڑھن والے پڑھ گیا میرے بعد ہی بادشاہ دے جے میرے تو بہت اچھا پڑھن والے آسن قصیدہ اس بندے نے سناونا ہے جس بندے دا دل ہے کہ میرا ہاتھ بڑی جلدی والی مشہد دی ذریعے تے مس ہو جیڑا بندہ جس بندے دا دل ہے نا کہ میں بڑی جلدی امام رضا دی ذریعے تے جا کے ہاتھ رکھا جس بندے دا دل ہے کہ میں بادشاہ امام رضا نو سلام کرا میرا دل ہے مودے واسطے ایک سطر قصیدے دی پڑھنا کیونکہ جڑے بندے ظاہر ہو جان دے ہو بھئی بادشاہ رضا دا ایک اپنا مقام مرتبہ عظمت اور جتنے بیٹھے ہو میں تواڈے رزق دی وسعت واسطے قصیدہ پڑھن لگا میرا اللہ اس سطر دا صدقہ اے جتنے بادشاہ امام رضا دے نوکر انہاں دے رزق وچ بے بہا اضافہ فرما 8ویں مولا دے قصیدے چ بول سو تے پھر یقیناً اگے ہی بادشاہ دے نوکر سلامت ران تے وسدے پین مگر ایک کرم ہور ہو جاسی امام رضا دے قصیدے وچ بہ کے تہاڈا چہرہ بھی کھل گیا تو یقیناً ساڈے پڑھن دا مقصد حل ہے بادشاہ حسین اچھا بسم اللہ سے تہاڈی دعا دا صدقہ ہے تہاڈی محبت ہے وطن والے دی تہاڈی دعا ہے اسی بھی جو کو جائے ساڈی ذاکری ساڈا پڑھن یہ سارا تہاڈی دعا دا صدقہ ہے دعا دی ایک طاقت ہی ایسی ہے بھئی دعا نال ہوئے تو پھر کسے شاید پھر گھر چو دعا ملنے تے اور کی چاہیے اے بزرگ سارے دعا کر رہے ہیں ماتمی بھیرائی قدم قدم تے دعا کر دیں نسی دعا کر دیں مالک انہ دی قدم قدم جی مالک اس ذکر دا صدقہ شفائی کلی عطا فرما لائی والے بھیرا سارے تیمور بھائی آفاق بھائی خالد بھائی باکر بھائی سارے نوکری دے رہے ہیں مالک انہ دے بھی عزت رزق بخت اضافہ فرماوے لو جی گلنا لمبی ہو جاسن پڑھیے بادشاہ دا قصیدہ سے خوش نصیبی ہے علی سا پیشوا مل گیا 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 جنہ دا امام علی ہاتھ چاہو بولو حیدری دوجہ نعرہ حیدری تریجہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے علم نو سلام کرو جرت نال بولو نعرہ حیدری لفظ ذرا دل تے لکھو لطف آوے تے دعا جی صحیح مالک سید دے ایک نواں جملہ کرتے ہو اچھا جی اس معاذر غلط کرنا اچھا آدھر نہ گھر دا پیر ہونا ہوگا لیکن تسی سب کو ڈھیر حیدری بڑی مہربانی صحیح اچھا لفظ نے مالک تن سید دے صحیح خوش نصیبی ہے علی سا پیشوا مل گیا ایک باری پھر دیر چ رکھو خوش نصیبی ہے علی سا پیشوا ان کئی بندے ہاتھ رہن بھئی وہ وزن اللہ بھارا آکھ رہے ہیں انشاءاللہ
ایک سطر ذرا ذہن وچ رکھیا ہے، خوش نصیبی ہے علیسا پیشوا مل گیا، میرے تے سوال کرو، اگلی سطری دلیل پہ دینا، خوش نصیبی ہے علیسا پیشوا مل گیا، خوش نصیب علی علیہ نہ بولے تو کون بولے؟ ہاں مل گیا، کیویں؟ جس کی پاکیزگی کا گواہ ہے خدا، جس کی پاکیزگی کا گواہ ہے خدا، ہم ملنگوں کو تو ایسا رہنما مل گیا۔ بہت مہربانی جی، اے آج سلامت رہن صحیح، امام رضا دے نوکر سید آدھا کسی دے محتاج نہ ہوئے، میں بسم اللہ کہہ رہا، بولو حیدری، مہربانی مرشد حیدری، مہربانی جی، نوکری سائیں، خوش نصیبی ہے علیسا پیشوا مل گیا، خوش نصیب ہاں۔ ہے علیسا پیشوا مل گیا، جس کی پاکیزگی کا گواہ ہے خدا، جس کی پاکیزگی کا گواہ ہے خدا، ہم ملنگوں کو تو ایسا رہنما مل گیا۔ مہربانی صاحب حیدری، لو اس 70 واسطے میں قصیدہ شروع کیتا جے، میری سوچ تو زیادہ دعا پہ کر دیو، ایک چھوٹا جا واقعہ ہے، اور اس واقعے دے بعد ہی لطف ہے جی شہزاد، اس واقعے دے بعد ہی لطف ہے، اور 70 دا ایڈا لطف آوے پھر دعا بھی اتنی کر دے ہوئے۔ 8ویں مولا دا زمانہ، مولا دا ایک نوکر ہے جس کا نام ہے عبداللہ، تاریخ لکھ دی ہے، بڑی خدمت کی تیس، ٹرن لگا تے بادشاہ نے قدمہ تے ہاتھ رکھے، مولا اجازت، امام فرماندے کچھ منگ دیں، اس نے کہا نہیں مولا، پھر امام تے دلان دے راز جان دے اندر، بطول دے پترہ کیا نہیں، عبداللہ مانگ کیا منگ دے، اس نے کہا جب مولا دیں دیو تے رزق دی کمی ہے بدھا دیو، امام فرمایا رزق دی کمی ہو سکے جی مولا اشارہ کر کے دنو دروازے تے پئیے میری نالین، امام فرماندے رو نالین لے جا، اچھا مولا بطول دے پترہ کیا اس نالین دے صدقے تے اتنا رزق ملنا ہے، اور رزق تیریاں 7 نسلیں تو ہی نہیں مکنا، امام دا فرمان ہو سکے ٹھیک ہے مولا، قدمت ہاتھ رکھے، اشارہ کون سمسی، بادشاہ دی نالین چائیس چمیس، ہاں نالائیس تے پھر ہے انج سر تے رکھی، سر تے رکھ کے بطول دے پتر دی نالین ٹر پیا، ٹر دے ایک جنگل چو گزر ہویا، ڈٹھا کہیں جناب معروف کرخی، معروف اپنے آپ نو آکھ رہے ہیں، بے بندے خدا بھی عجیب ہے، جنگل درا ایڈا اوکھا رستہ ہے، کمر پیرا چس انج نالین لاہا کے سر تے جتی رکھ کے ٹردہ پیا ہے، معروف آدھر میں قریب آ گیا، قریب آ کے بندہ خدا اے جتی پیرا چلا کے سر تے رکھ کے پہ ٹردہ پہندہ کیوں نہیں، عبداللہ مسکرا کے آدھے اپنی ہووے تپاواں، ہو سکے تیری نہیں، ہو سکے نہیں، ہو سکے کس دیئے، ہو سکے تیر نہیں پتہ نالین والی مشہد دیئے، ہو سکے 8ویں امام دی نالین، ہو سکے ان عبداللہ جس لئے دسیانا جو بادشاہ امام رضا دی نالین ہے، معروف دے ہاتھ جوڑ گئے سر جھک گیا، ہو سکے بندہ خدا نالین ویچ دیں، ہو سکے ویچ دا حیدری، بھول جوے 2-4 منٹ دا جملہ ہے، جملہ دے نچ رکھو، فضائل ہو گیا میرے صدا، ہو سکے ویچ دا، ہو سکے کیویں، ہو سکے امام فرمایا تین نالین دے صدقے اتنا کو رزق ملنا ہے، اور رزق تیریاں 7 نسل تو ہی نہیں مکنا، ہو سکے تیرے کل کچھ ہے، معروفہ کیا میرے ہاتھ چے 100 اٹھاں دی مہار، اونا اٹھا تے 0 دینار تجارت دا سامان، او 100 اٹھاں دی مہار تو اپنے ہاتھ تے رکھ تے بادشاہ دی نالین میرے ہاتھ تے رکھ، دکھ لگنا ہے میرے وطن آلیا جڑا بندہ حاضر بیٹھا میں جملہ کھا تے سر ہلاوے، معروف 100 اٹھاں دی مہار عبداللہ دے ہاتھ تے رکھی، بادشاہ دی نالین لے کے جگہ مولا دے دربار چاہے بطول دا پتر مسکرا کے آتا ہے معروف عبداللہ نو لوٹ لے آئی، مہربانی سید آدھا اے ہاتھ نہیں اٹھ رہے صحیح دعا ہو رہی ہے، ہاتھ چاول ابنو سلام کرو بولو حیدری، ہو سکے نہیں مولا، امام فرماندے لوٹ لے، ہو سکے نہیں زندگی دی جتنی جمع پونجی آئی ہو سارا کچھ دے کے میں تو اڈی نالین لئی، بطول دے پتر مسکرا کے کہ معروف زندگی جو کچھ کمایا آیا وہ سارا کچھ دے کے تے میری نالین جو لئی، اس نالین دے بدلے تین مل سی کیا، مولا دیاں پیران تے سر رکھ کے پیا دے آقا نالین تیری میرا تاج ہے، آئے پچھے رہ گئے ہو،
اچھا بندہ بزنس کرے نا، خوش نصیبی ہے علی سا پیشوا مل گیا، ہم ملنگوں کو تو ایسا رہنما مل گیا. بھائی ابو ذر جی بندہ بزنس کرے جا شاہ جی، بندہ کاروبار کرے، دو صورتیں ہوندیاں نظر شاہ جی، یا بندے نو ہوندا نفع تے یا بندے نو ہوندا ایک باری بولی، یا بندے نو ہوندا نفع تے یا ہوندا. امام فرمایا اتنا کچھ جو دیتا ہے یہ سارا کچھ کما کے اس نو دے کے نہ لین دے بدلے مل سی کیا تے مولا دے پیراں تے سر رکھ کے پیادا ہے آقا نہ لین تے جو ملا نہ کبھی وہ ملا آج ہے، آج ہے جب سے سودا کیا دل میرا شاد ہے. میں تو سر پہ اٹھا کے کہوں گا صدا، میں تو سر کیڑی گل کہ کہوں گا صدا، ساری زندگی کی کمائی کا نفع مل گیا. کیا بات ہے جناب، مہربانی سے مہربانی سے حیدری، بہت شکریہ جی، بہت مہربانی. جتنے ہاتھ اٹھے نا دے دن دا صدقہ کسی دے محتاج نہ ہوئے. 21 مارچ غالباً ترے چک بھائی علی حمزہ دے زیر تمام ایک مجلس ہوندی ہے، اس دفعہ ڈیٹ چینج کر رہے ہیں تو بھائی دا حکم ہے وہ جڑی تاریخ رکھ سن تسی بھی آس ہوتے اسی بھی انشاءاللہ نوکری دے سائیں. قصیدہ ایک اور پڑھیے جی، پچھلے پڑھیے جی، ہاں جی 17 دل حاج انشاءاللہ بشرط زندگی بادشاہ دے ملنگے نے نہ کوئی حاضری ہو سی. علی والے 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 پچھلے علی والے علی والے سید آدھا علی والے علی والے علی والے ہاں علی والے علی والے علی والے علی والے علی والے سلام او نماوانو سلام او نما سلام او نماوانو جنائے لالہن والے علی والے ٹھہر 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 اے ہاتھ سلامت رہن صحیح. اے بادشاہ دا نوکر شاہ کسی دا محتاج نہ ہوئے، میری نوکری ہے صحیح. بسم اللہ حیدری 170 ہے، وہ 70 اگر دلہ تے نقش ہو گئی تو یقیناً میرے آن دا مقصد حل. فضائل میں اپنے حصے دا 15-16 منٹ دی وہ جتنی فضائل دی پچھلی نوکری آئی وہ بھول جاوے، میری 70 نہ بھولے آئے. بندیاں سوال کیتا انہاں کہ علی علیہ دی سمجھ نہیں ہوندی، نہ بارش وے دن نہ طوفان وے دن نہ دھوپ وے دن تے نہ چھاں وے دن، وہ ہر جگہ تے علی علی کر رہے ہیں، گلیاں بازارہ چلی علی کر رہے ہیں، ہر جگہ تے ماتم کر رہے ہیں. وجہ کی ہے کوئی وجہ تے دسو. جتنے علی والے بیٹھے ہو تواڈے عقیدے دی ترجمانی کر کے منبر حسین تے کھڑ کے بابا جی کائنات دے ہر بندے نوں دس رہے ہاں جو علی والے دے شوق کیڑے نے. انہاں دا ہر عملی واسطے دنیا تو بھاری، انہاں دا شوق مشہد قوم یا کربل دی زواری. لو جی آئی لطف تے میں سلام کر رہے ہیں، لطف آوے نا فضائل چہرہ بھی کھل جائے تیرا دی حیدری. انہاں دا ہر عملی واسطے دنیا نجف جاویں یا گھر رہویں مجلسہ نہیں چھوڑیں دے، اے ماتمین جلوسہ تو کدی رخ نہیں مڑیں دے. جلوسہ وچے چیندے ہیں جلوسہ وچے چیندے ہیں علم عباس دے گالے علی والے. بس بسم اللہ
बंदियां बड़ा मारे अली दियां धियां ते पुत्रां नूं। फज़ाइल नौकरी क्योंकि घर है मेरा, मैं शाम तक ही पढ़ता रहा, तुसी दुआ करते रहो क्योंकि मौला दे ढेर सारे ज़ाकिर जे मेहमान अजे मौजूद हैं। बंदे समझ नहीं सके या शायद मैं समझा नहीं सकिया कि बंदियां बड़ा मारे अली दियां धियां ते पुत्रां। जिसाए ने की एक दलील मैं तेन देन लगा, फिर वो समझ आवे तो हाय कर दे आए। खसूसन जेड़े भैणों के भिरा बैठे हो तुसी हाय पढ़न वाले आलम वाए जाकिर मेम्बर हुसैन ते खड़ के जुमला बड़ा ही पढ़ते हैं कि बंदियां बड़ा मारे है। कदी सुनने वाले चो कदी किसी नहीं पूछया जो दसो तो सही कितना मारिया गया है। एक गल मैं करदा यकीनन तुहाडी हाय बुलंदोसी बजुर्ग आदे कि इतना मारिया गया है जदा पौने 2 साल दे बाद अली दी धी मां दी कबर ते आईए, सक्का भिरा पहचान ही नहीं सकिया, सक्का भिरा नहीं पहचान सकिया जो एला चो मेरी आलिया के। शायद मैं कुछ और पढ़ाई मगर हुक्म है तो मैं हुक्म दी तमील च वैन पिया करदा सी। फिर जदों बीबी मां दी कबर ते आई है ना, कबर ते जान के एको गल की मां नाल, कब्रे सैयदा हिलावे खावन लग पे। कबर ते जान के मां ने को दुख दस के पिया दिए मैन अली अकबर दे कातलां इतना जगाया है, इतना जगाया है जो मेरी बिनाई खत्म हो गई। जेड़ी बीबी पर्देदार ते फिर अली दी धी मैं के दस सकदा, जिंदा बाबा घर आया ते बीबी मां दी कंड दा ओला ले जावे। जिस बीबी दे भेरावां नहीं पता जो साडी भैन दा कद केड़ा, उस बीबी ने 36 शहरां च बंदियां मारे। एक वैन करन लगा अख जाने ते अली दी रुली हुई धी जाने। आदा पिया जड़ा उजड़ के बकिए के आखे जड़ा उजड़ के बकिए वो गल लगी ज़ैनब मां दी कबर ते जान के पैया दिए मैं अरब दे को बाजार डिठे तेरे पुत्र अब्बास दे बार। मरहबा ओ मैं अरब दे को बाजार डिठे तेरे पुत्र अब्बास दे बार। औखा वेण एक साल बराबर ओ मोहताज रहे मेरे वालिस पाक रिदा दे। मां दी कबर ते बह के पिया दिए के दसा मैं बोलिया नाल शराबी दे तेरा पुत्र सजाद गवाह। बिया दी अम्मा कबर तू बाहरा धी शाम दे अमलवा। मरहबा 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 मरहबा। मैं हर मुसाहिब अज़हर शाह जी मिन्नत करदा कि इतनी हाय कर लवे आए ना लल मोमिन कबर इच गवाह बन जावे। जो अली दी धी दे दुख पड़े हैं शबीर दे ज़ाकिर ते मैं रज के हाय कर लई। 2 वैन मेरा दिल में आज कर जावा 53 चुतरा महमल। मैं इत्थे आदराना बजेड़ा हाय नहीं करदा कदी सोचे ते सही ना। 28 दा जब टुरी आई तो 53 आया है ते हुण मैं तुसी जवाब दे आए जड़ा वली है 53 चो कितने लेके वली। जदा यजीद बुलाया ना सैयद सजाद नू दरबार च, उस आख्या हुसैन दा बचड़ा तेरियां कैदा रिहा करदा। मंग क्या मंगदा है मंगदिया मंगदिया सजाद आखे मैंने 3 मामल दे आदे 53 क्यों न मंगदा रो के आदे इतना ही पूर बच गया है जड़ा 3 मामला ते पूरा आ जावे। ओ लुटिया काफला लेके मदीने दे बाहर आ गई अली दी धी। फिर मावा भेड़ा पर्दे च बैठियां जेड़े तुसी धियां दे पियो एक गल तुहाडे नाल करन लगा। धी जितने अरसे बाद ही आवे कायनात च कोई धी नहीं जेड़ी पेका शहर भूल जावे।
دھیاں دے اپنے مقدر ہوندے دھیاں 10 12 15 سال ہی بعد آویں کدی پیکا شہر نہیں بھلدیاں اجے پیکے گھر تو دور ہوویں نال والے نوں دسن لگ پوندیاں نو گلی میری پیکی ہے او گھر میرا پیکا ہے بندیاں دن شیعہ روندے اجے ہی نہ روویے جڈا پونے 2 سال دے بعد ولیے محمد دا پردہ ہٹا کے آدیے سجا دے کیڑا شہر فرمایا اما شہر مدینہ رات بعد پہ سید سجاد دی بی بی آدھی ہے میں تو صرف نہ ہی پوچھے روندہ کیوں ہے سید سجادہ دن کیویں نہ رواں کدی دھیاں بھی پیکے شہر پوچھیں اما تہاڈا پیکا شہر اس دا نام مدینہ بی بی آدھی ہے رات نہ رو باکر دے لکھوں نہیں میں تو زندگی پہلی بار آج مدینہ باہروں کھلو کے ڈٹھا میں کدی اگے چٹڑی مدینہ ڈٹھائی کوئی منادی علی تا بھیج بشیر پتر جدلم دا مہاری اس نو سید الساجدین فرمایا بشیر جی مولا وانج مدینے دیا گلیاں چلان کر مولا کے آکھاں سیدہ دے ہر گلی چاک لوگوں مدینے دے سردار والا ہے نہیں شاید میں سمجھا نہیں سکیا لفظ سردار آلیہ سنے ہیں بی بی آدھی بشیر انج ناکھیں بی بی حکم کرو کہ آکھاں بی بی آدھی ہر گلی چاکھی مدینے آلیاں ہو آ گئی ہے جندہ غازی مارا گئی ہے بشیر سے عالم چایا گربان چاہ کیتا استینہ الٹیاں بھاج پیا کچھ قدمت گئے تھے علی دی تھی آدھی سید سجاد اس نو واپس بلا دو دانوں کے زمین تے بے کے سر جھکا کے ہاتھ بن کے دے حکم کرو اعلان نہیں کرنا بی بی آدھی جڑے بہنا دے بھرا بیٹھو بی بی آدھی تو کر سے اعلان لوگ تیرے کل حسین دا پوچھن آکھی تیرا ضربہ نال کس گیا غازی دا پوچھن آکھی دوئے بازو قلم کرا کے جہن پیا قاسم دا پوچھن آکھی جیندہ اللہ اشتے گھوڑے بھاج گئے علی دی دھی آدھی بشیر میں ملت پہ کر دیا مدینے دی کسے گلی جوی علی اکبر دی موت دا اعلان نہ کرے آدھا کیوں بی بی آدھی اوڑی بھیرا دے انتظار چھے نا او مرن تو پہلے ماروے سی چایس علم ہر گلی بازار چلان کی تسکیں سنیا غازی عباس دے پتر سنیا او تھے آیا جتھے دادی ام البنین مٹیاں تے آئی انج قدمت ہاتھ رکھ کے پیادہ دادی رونا بند کر فرمایا کیوں آدھے ساڑھے سجن والا ہے کہیں دسیے یادہ دادی ایک بندہ ہے جیڑا ہر گلیش پہ آدھے لوگوں مدینہ دے سردار والا ہے دادی میں تو صحیح دسیا جو مدینہ دے سردار ایک کو اکبر دا باب ہے میری سین جلدی دنال اٹھی ہے پتر دا ہاتھ نہ پہ ہے جس جملے واسطے میں محنت کر رہے ہیں اس چوک چائن جتھے بشیر آئی انج کھڑ گئی انج میری سین ہاتھ دا اشارہ کا دل بندے خدا اعلان تو کیتے آدھے ہاں ضعیفہ بی بی آدھے کی آکھے یادے میں آکھے مدینہ دے سردار والا ہے بی بی آدھے پہلے ڈسیا میرا غازی ولی ہے یا کوئی نہ آدھے بی بی غازی دا کیوں پوچھ دیئے بی بی آدھے بشیر اگر میرے غازی دو خیر ہے ود حسین دو ہی خیر بی بی آکھے نا میرے غازی دو خیر ہے سر جھکایا ساتھ بن کے آدھے بی بی غازی دے کے لگ دیو فرمایا میرے تے میرے اللہ دا احسان ہے میں عباس دی ماں بشیر ہاتھ بن کر دے جے غازی دی ماں ہو تو بات فاتحہ قبول کر لو تیرا پتر بھج دے گھوڑے دی زین تو جھڑ پہ ام البنین آدھی بشیر میرا غازی جو لتھا میں نے ڈسیا میرے غازی نو لانا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے وار کیتا تیرا غازی بھج دے گھوڑے دی زین تو جھڑ پیا ام البنین آدھی بشیر الزام نہ لا ماں میں آوا پیو علی ہوئے کائنات اچ ماں پتر ہی نہیں جمعیا جڑا میرے غازی دی اکھ پا کے گل کر لوے تو تا دے ایک بندے لائے میرا غازی تا 9 لکھ تو نہیں لاندا 9 لکھ دا نہ آئے بشیر مٹیاں تے جھڑ پی آئے دوئے ہاتھ سر تے رکھے سے وین کی تاس اور نائی 9 لکھ فا آج تو لہدا غازی انو چوب شبیر دکھا گئی اور یوں دی موت علی دیا دھیاں دے ایک پال وچ مان مکا او کھوین یوں دی موت علی دیا دھیاں دے ایک پال وچ مان مکا سن سوین اچھا یوں دی بکری سان دی او کول محنت بس یوں ویلے مول پا گئی او جڈا سین رکیا تو پہلے ان دی لاش تے زینبیا موگی میرے حصے دی مجلس
ਇਹਦੇ ਬਸ਼ੀਰ ਵੈਣ ਕੀਤਾ ਇਹਦੇ ਆਲੀਆ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈ ਹੈ ਹਰ ਬੀਬੀ ਆਪਣਾ ਦੁੱਖ ਪਈ ਦੱਸਦੀ ਹੈ ਐ ਵੈਣ ਆਈ ਜਿਸ ਵੈਣ ਦਾ ਇਤਨਾ ਪੜ ਆਇਆ ਕੋਈ ਆਦੀ नाना मेरे सर दी चादर लुटी गई कोई आदि नाना मेरा जींदा हाथ लाश ते घोड़े भज गए किसे आख्या नाना मेरा 18 साल दी मेहनत बचड़ा रसूल दी कबर हली आवाज आई है हर कोई दुख पिया दस दे आलिया मेरे करीब आ तू भी तो कोई दुख दसिया मेरी सैन नाने दी कबर ते झाड़ पई है इो जे वैन कीता सो नगरी हल गई है उच्चा वैन करके पई आदी है तेरे पुत्र दे कत्ल दी बहस वो नाना हो रही है त्रेडी पूरे जारी ओ मेरे नाल जनाब दिया धियां हन जड़ा थई अस पेश कचा हल गया मदीना आलिया वैन कीता ओ तेरा नाम अज़ान च सुनिया मैं बाजार च 15 वारी ओ सर नंगे वेख के हसदे हन मलऊन दे कोल दरबार हाय हाय लया कुरान रख ले मेरे सर ते ही अवैन पे होंदे रोदे रसूल हल गया नबी आदन सजाद तू रात क्यों रोने कोई तू भी दुख दसिया सैयद सजाद आदे नाना मैं अपनी बहन दा एक दुख दसना रसूल आदन सजाद के दसना नाने दी कबर ते झाड़ के सैयद आदे तेरे दीन बचन दे बाद नाना ओ टुर शाम शहर विच गई है ओ अकबर दी शादी दे जेवर घिन नाल कबर विच सीने ते हाथ मार के आखा है हुसैन ओ अकबर दी शादी दे जेवर घिन नाल कबर विच सुन सवेड़ ओ वीर मरा के नाले कड़ियां पाके तो पत्थर छलेंदी रही है ओ कड़ा जुलसू वीरन वतन उते या पूछ पूछ के